بندہ سی کوئی تے اوہ گڈی چلاندا سی، ڈرائیور سی۔ اک دن ہویا ایسے طرح کہ دورانِ ڈرائیونگ اوہدا ایکسیڈنٹ ہویا تے اوہدے کولوں بندہ مر گیا۔ اگلی گل سنان توں پہلاں میں ڈرائیور حضرات اگے ہتھ جوڑ کے اپیل کرنا، بڑے غور نال سنیو، تہاڈے کم دی گل جے۔ جو وی ڈرائیور اے، چاہے کوئی ٹرالے دا ڈرائیور اے، چاہے ٹرک دا ڈرائیور اے، چاہے بس دا ڈرائیور اے، چاہے ٹیکسی دا ڈرائیور اے، چاہے کوئی موٹر سائیکل دا ڈرائیور اے، جنے وی ڈرائیور حضرات نیں، تہانوں ساریاں نوں میں مشورہ دینا کہ کدی وی ناپاکی دی حالت دے وچ گڈی تے نہیں بہنا۔ کدی وی پلیتی دی حالت دے وچ، ناپاکی دی حالت دے وچ ڈرائیونگ نہیں کرنی۔ پتہ کیوں؟ ایہدا تہاڈے کاروبار دے اتے، تہاڈے کم دے اتے بہت ہی زیادہ اثر پئے گا، بڑا فرق پئے گا۔ دوسرے نمبر تے یار، ایہنوں اسی آہنے آں مرن چھیج، مرن سواری۔ روڈ نہ چلدا، کی پتہ کیہڑے ویلے ٹھا ہوئیے۔ سو اس واسطے پلیتی دی حالت دے وچ، ناپاکی دی حالت دے وچ کدی وی ڈرائیونگ نہیں کرنی۔ اچھا، اوہ ہویا ایسے طرح کہ اوہدے کولوں بندہ مر گیا۔ اوہ معاملہ ٹر گیا عدالت دے وچ۔ ہن ایہنے وکیل کر لیا۔ وکیل پچھدا اس ڈرائیور نوں کہ تیرے کولوں بندہ مریا اے تے کنج مریا اے؟ ایہہ ہن وکیل نال ڈرامے بازیاں شروع کر دتیاں۔ ایہہ نہیں نہیں، میرے کولوں نہیں بندہ مریا، اگے اک گڈی لنگھی، اوہدے کولوں بندہ مریا سی تے اوہ گڈی والا ٹر گیا تے میں اوتھے اپڑ گیا تے لوکی میرے دوالے اکٹھے ہو گئے تے لوکاں آکھیا توں بندہ ماریا، میں نہیں بندہ ماریا۔ وکیل آکھن لگا، گل سن، میں واں تیرا وکیل، میں تیرا کیس لڑنا اے۔ سو اس واسطے میرے نال جھوٹ نہ بول۔ جے تے تیرے کولوں بندہ مریا تے مینوں سچی سچی گل دس، مریا کہ نہیں مریا؟ دو ٹوک گل دس، ہاں یا نہ۔ آکھن لگا، آہو، میرے کولوں ہی مریا۔ اس آکھیا، ویکھیں نا گل ہوئی، توں مینوں سچی گل دسی اے، اگلا کم ہن میرے کول اے، تینوں میں بری کراواں گا، لیکن اینی فیس اے۔ اوہ ڈرائیور آکھن لگا، ٹھیک اے جی، جو تہاڈی فیس اے طے کر لینے آں تے میں تہانوں فیس دیاں گا، تسی مینوں بری کراؤ۔ اوہناں دی آپس دے وچ نا کوئی کمٹمنٹ ہو گئی، فیس دی گل بات ہو گئی۔ وکیل آہندا اس ڈرائیور نوں کہ تینوں میں جیویں جیویں ہن آکھاں گا نا، توں اونج اونج ہی کرنا اے۔ اوہ ڈرائیور آہندا، ٹھیک اے جی۔ اس آکھیا، جدوں اسی جج دے سامنے، وکیل پیا سمجھاندا اے، وکیل آہندا وی جدوں اسی جج دے سامنے عدالت وچ پیش ہوواں گے نا، تے جج تینوں جو کجھ وی پچھے نا، توں بس اگوں کر چھڈنا بے۔ جو وی تینوں پچھے، توں اگوں کر چھڈنا بے۔ ایہنے آکھیا، ٹھیک اے جی۔ چلو، عدالت لگ گئی۔ جج دے سامنے جدوں پیش ہوئے نا ایہہ ملزم وی تے وکیل وی، تے جج نے ڈرائیور نوں پچھیا، ایہہ گڈی مار کے تے بندہ مار چھڈیا ای؟ تے ایہہ ڈرائیور نے نا اگوں کر چھڈیا بے۔ اوہ جج آہندا، ویکھو، میں آہنا پیا وی اوہ گڈی مار کے تے بندہ مار چھڈیا تے اگوں کردا بے۔ وکیل فٹافٹ بول کے آہندا، مائی لارڈ، ایہدا نا کوئی ذہنی توازن ٹھیک نہیں، اک مجنون جیہا بندہ، اونج گڈی دے اتے بیٹھا سی، تھوڑی جیہی کتے چلائی سو تے ایہدے کولوں نقصان ہو گیا، ہور ایہہ ذہنی طور تے ٹھیک نہیں جے۔ اوہ جج نے ہور اک دو گل پچھی تے ایہنے فیر اگوں کر چھڈیا بے۔ اوہ جج نے ناں لے چھڈیا، اوہنے آکھیا، بری کرو سو پراں، ایہہ تے ہے ہی کوئی شدائی اے، کوئی پاگل جیہا بندہ۔ اوہنے جدوں بری کر چھڈیا نا، تے ایہہ ہن بڑے راضی راضی وکیل وی عدالت چوں نکلیا، ملزم جیہڑا ڈرائیور اے، اوہ وی باہر نکلیا، تے وکیل دی تے ایہدی آپس دے وچ جیہڑی کمٹمنٹ ہوئی سی فیس دی، وکیل نے ایہنوں آکھیا کہ میری فیس واپس دے، تے ایہنے اگوں وکیل نوں وی کر چھڈیا بے۔ جدوں ایہنے وکیل نوں کیتا نا بے، وکیل آکھن لگا، ہم سے سیکھ کر ہمیں سکھا رہے ہو، ارے الو ہو یا بنا رہے ہو؟ او میرے کولوں ہی سکھ کے تے میرے تے ہی ورتی آؤنا پیا۔ میں اج دی جیہڑی ایہہ گل سنائی اے، ایہہ گل سنا کے تے میں لیسن دینا چاہنا ساریاں نوں کہ جنہاں کولوں کجھ سکھیا ہووے نا، یا جنہاں کولوں وی کجھ حاصل کیتا ہووے، جیہدے کولوں وی تساں علم حاصل کیتا اے یا کوئی ہنر حاصل کیتا اے، یا جیہڑے وی استاد کولوں تساں کجھ سکھیا اے نا، اپنے استاد دے نال کدی وی استادیاں نہ کریو۔ کدی وی اپنے استاد دے نال استادیاں نہیں کریدیاں۔ جنہاں کولوں سکھیا ہووے، اوہناں نال چالاکیاں نہیں کریدیاں۔ چنگی نسل دے شاکر بندیاں نوں ایہہ لفظ عموماً یاد ہوندے نیں، شاگرد بے شک چالاک ہوون، استاد آخر استاد ہوندے نیں۔